میلاد شریف دے فیوض و برکات نال مالا مال فرمائے۔ میلاد اہل اسلام دا تہذیبی اور ثقافتی اور دینی ورثہ ہے۔ آپ سب احباب نیت فرما لو، کم از کم اک نہ اک ایسی علامت ہے۔ بھائی صاحب، اس کو بٹھاؤ، جیہڑے بیٹھے ہوندے ہو، اس طرح لما رکھنا اور تھلے بیٹھ جاؤ، اگے زیادہ تقریر سنی جاندی ہے، پیچھے نہیں ہوندی۔ جس نوں اگے بہن دا شوق ہووے، پہلے آیا۔ لوکاں دیاں گردناں مت کھلانگو، تہاڈی مہربانی۔ کم از کم ہر آدمی، کم از کم ہر آدمی اک ایسی علامت ضرور ظاہر کرے جس نوں پتہ چلے کہ ایہہ میلاد دی خوشی کرن والیاں وچ بندہ شامل ہے۔ مثلاً، بھئی، پہلے وقت بہت کم ہے۔ اللہ اپنے دکان تے، مکان تے، اور اگر آپ کول کوئی گاڑی ہے، سواری ہے، تو اس دے اُتے کوئی نہ کوئی ایسی علامت ضرور ظاہر کرو کہ پتہ چلے کہ ایہہ میلاد دی خوشی کرن والیاں والا بندہ ہے۔ کوئی آدمی، میرا بھائی بزرگ، ایسا نہ ملے جیہڑا اس توں پچھے رہ جائے۔ ضروری نہیں کہ آپ بہت زیادہ خرچہ کرو، مگر اظہار عقیدت ضرور کرو۔ جتنا کر سکدے ہو، جتنی تہاڈی طاقت ہے، ضرور کرنا۔ مشہور سنیاں زبانی یاد ہے گل، بھائی قاری صاحب، بڑی مہربانی۔ آپ نے یقیناً سن رکھا ہوئے گا، مگر میں برکت واسطے اس کو رپیٹ کر رہا ہاں کہ رسول اللہ سرکار دی ولادت باسعادت ہوئی اور ایک جملہ پہلے سنو۔ کسے دے گھر سلطان منڈے دی عقیقہ ہو گئی، شادی ہو گئی، تے کوئی لڑن دی کوشش کرے، اوہ آہندے نیں، اوہناں دیہاڑے لگا لو، پچھے ایہدے نال لڑ لاں۔ اس واسطے جیہڑے تہانوں بندے آہندے نیں نا، میلاد کتھے لکھیا ہے؟ ایہہ دیہاڑے خوشی دے لگا لین دیو، ایہناں نوں فیر دساں گے کتھے لکھیا ہے۔ فی الحال صرف میلاد کرو بندیا، چھڈو بندیاں نے لکھیا کتھے تے کرنا کی اے، اوہناں نال آکھو تہاڈے نال بعد وچ گل کراں گے، سانوں ذرا سرکار دے دو دیہاڑے لگا لین دیو۔ ویسے تے پوری زندگی ساڈی حضور دے ناں ہے، پورا سال حضور دا ذکر ہوندا ہے، لیکن کیونکہ ہن میلاد دیاں گھڑیاں نیں، اسی بھائی ایہناں نوں جواب دئیے، لکھیا کتھے یا میلاد کریے؟ بھائیا، اس کوں لکھیا ہوندا ہے۔ چھڈو لکھن دیاں گلاں، اوہ بعد وچ کراں گے، صرف برکت دی بات سنو۔ حضور دی میلاد ہوئی۔ ابو لہب حضور دا چاچا سی، اوہنوں جا کے تے اوہدی خادمہ، لونڈی نوکرانی ثویبہ نے مبارکباد دتی۔ ایمان تے نہیں مریا، کفر تے مریا۔ تو اپنے گھر والیاں چوں کسے نوں خواب وچ ملیا تے انہاں پچھیا کہ کی حال ای؟ تے اس نے کہیا کہ باقی دن تے عذاب وچ گزردے، لیکن جدوں او دن آوندا ہے جس دن میں محمد دے ولادت دی خوشی وچ لونڈی نوں آزاد کیتا سی، اس دن عذاب وچ وی تخفیف ہوندی ہے، اور جس انگل نال اشارہ کیتا سی، ایہدے وچوں مینوں شربت پلایا جاندا ہے اور حضور دے میلاد دا لنگر پہنچایا جاندا ہے۔ تو عزیزو، ایتھے علماء دے کمنٹس کی ہوندے نے؟ علماء فرماندے نے کہ اگر ابو لہب جیسا کافر حضور دے پیدا ہون دی خوشی کرے تو اللہ تعالیٰ اس نوں اتنا اجر عطا فرماندے نے، تو اگر بندہ مومن حضور دے میلاد دی خوشی کرے تو اللہ اس نوں کتنا اجر عطا فرمائے۔ آپ سرور کائنات دے میلاد دی خوشی کریا۔ بعض ساتھی کہندے نے کہ جی پہلاں نہیں سی ہوندا، صلاح الدین ایوبی نے شروع کیتا سی، تے بھا او وی نکا بندہ نہیں، جے اوہنے وی کیتا ہے تے اچھا آدمی ہے، کرنا چاہیے۔ توجہ ہے تہاڈی؟ میں ایہدے تے بحث نہیں نا کرنی، تہانوں اگے دسیا میں ایہدے تے بحث نہیں کرنی۔ تہانوں صرف اتنا مختصر وقت ہی سمجھانا ہے کہ بھائی، میرے آقا سرکار دے میلاد دا مہینہ ہے، ایمان والیاں نوں خوشی کرنی چاہیے۔ بھائی، بندے دی شادی ہووے، منڈے دی، او سال بعد عہدیاں نال مڑ آوے تے او خوشی کردا ہے کہ نہ؟ تھوڑی۔ چلو، جنہاں نوں خوشی ہوندی ہے، او دس لو، تے جنہاں دا حادثہ ہویا ہے، او رہن دیو۔ کیونکہ کئیاں دی شادی ہوندی ہے تے سال بعد انہاں نوں پتہ لگدا بھئی شادی نہیں ہوئی، ساڈا تے حادثہ ہویا۔ تے بھاجی، او رہن دیو، فیر انہاں کی خوش ہونا۔ چلو، مثال بدل دینے آں، مثال ٹھیک نہیں لگ رہی۔ تو بھائی، جنہاں دے گھر بیٹا پیدا ہو، او اپنے بیٹے دے پیدا ہون دے سال بعد خوشی کردے نے یا نہیں کردے؟ ہم کردے نا۔ بھائی، ساڈے گھر بیٹا ہویا سی، اسی اپنے بیٹے دی سالگرہ کرنے آں۔ تو بھائی، انہاں دا بیٹا انہاں واسطے رحمت ہے، انہاں دا بیٹا انہاں واسطے نعمت ہے، تے انہاں نوں خوشی جچدی ہے۔ حضور ساری کائنات واسطے رحمت نے، ساری کائنات دی نعمت نے۔ او ساری کائنات نوں حضور دے آن دی خوشی کرنی چاہیے۔ دیکھو بھائی، بدعات اور خرافات مت کرو، یہ نہیں کہہ رہے اسی حضور دے پیدا ہون تے لنگر پکاؤ تے تقسیم کرو۔ یہ سانوں وی خوشی ہے۔ اپنے گھر سجاؤ، گلیاں سجاؤ، بازار سجاؤ، اپنے دکاناں مکانات نوں لائٹنگ کرو، روشنی کرو، تاکہ پتہ چلے کہ سرکار دے حبداراں دا محلہ ہے۔ الحمدللہ رب العالمین، کیونکہ سرکار دے میلاد دی سرکار دیاں غلاماں نوں بہت خوشی ہے۔ عزیزانِ من، پتہ چلے ذرا گلیاں بازار سجے ہون، سرکار دے غلاماں نوں خوشی ہوئی ہے۔ پچھیا جائے کی گل ہے؟ پورا پاکستان سجایا جا رہیا ہے، پوری دنیا تے میلاد منایا جا رہیا ہے، تو دسیا جائے چن چڑھیا آمنہ دے۔ مہینے تے اگے وی روز ہی آندے نا، ہر مہینہ بدلدا رہندا ہے، فلانا مہینہ آ گیا، فلانا، ساریاں مہینیاں نوں سلام ہے۔ سارے مہینے اللہ دے نے تے سارے ہی سوہنے نے۔ لیکن بھائیا، کدی سنیا اینی خوشی نہیں کیتی جتنی میلاد دے مہینے دی ہوندی ہے۔ وجہ کیا ہے؟ وجہ اکو ہی ہے، چن چڑھیا آمنہ دے لال دا، چن چڑھیا۔ ماحول بابرکت ہو گیا ہے، ساعتاں بابرکت ہو گئیاں نے، گلیاں سج گئیاں نے، بازار سج گئے نے۔ او لوگو، کیوں اتنی خوشی کر رہے ہو؟ جواب آیا، چن چڑھیا آمنہ دے لال دا، مک گئیاں دنیا توں راتاں۔ اگے دھیاں نوں زندہ درگور کیتا جاندا سی۔ اگے کہ عورتاں ویچیاں جاندیاں سن، عورتاں دی منڈی لگدی سی۔ ماواں دی عزت کوئی نہیں، بھیناں دا مقام کوئی نہ، دھیاں دی عزت کوئی نہیں۔ میرے نبی آئے، انسان تے اک پاسے، لاہندے چڑھدے والے جانوراں نے اک دوجے نوں مبارک دتی اے۔ او رحمت للعالمین نبی آیا اے، جیہدے آؤن تے جانوراں نوں وی حقوق مل جان گے۔ مل کے پیار نال، چن چڑھیا آیا دا، چن چڑھیا آیا، آمنہ دے لال دا، مک گئیاں دنیا توں راتاں کالیاں، نوری مکھڑا نال زلفاں کالیاں، صدقے واری جان ویکھن والیاں، چن چڑھیا۔ اللہ فرمایا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ توجہ ہے آپ کی؟ میرے نبی پاک سوار والے دن روزہ رکھدے سن۔ سرکار، کتاب الصوم دے اندر حدیث ہے، بخاری مسلم مشکوٰۃ وچ، کہ حضور روزہ رکھدے سن تے سوال ہویا، سرکار، تسی سوار دا روزہ کیوں رکھدے ہو؟ پھر پچھن والیاں تے پچھنا سی نا، تے حضور فرماندے نیں، فیہ ولدت، اس دن میرا میلاد ہوا تھا۔ نہیں، آپ محسوس فرماؤ نا، کی آکھیا۔ سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن صوم الاثنین۔ حضور پیر کے دن روزہ رکھتے تھے تو سوال کیا گیا کہ آپ پیر کے دن روزہ کیوں رکھتے ہیں؟ تو فرمایا، فیہ ولدت، اس دن میرا میلاد ہوا تھا۔ بھائیا، منایا تے حضور وی ہے، اوہ جو نا روزہ رکھ کے منایا ہے۔ یعنی ہر اوہ کم جیہڑا اللہ دی عبادت ہے، ہر ایسا کم جیہدا کرنا عبادت ہے، حضور دی ولادت دی خوشی چ اوہ کرنا جائز ہو گیا، کیونکہ رسول اللہ سرکار نے میلاد دی خوشی وچ روزہ رکھیا۔ اور فرمایا، فیہ ولدت وفیہ انزل علی، اس دن مجھ پر پہلی بار وحی آئی تھی اور اس دن مجھ پر قرآن نازل ہوا تھا اور اس دن میرا میلاد ہوا تھا۔ بھائیا سچی دس، جدوں قرآن دی آیت آوے، اس دن نوں یاد کرنا چاہیدا ہے جدوں آپ صاحب قرآن آیا ہووے۔ بھائیا، ایہہ وی نا اپنا اپنا فرق ہوندا ہے اور اپنا اپنا ذوق ہوندا ہے۔ میرے عزیزو، میرے دوستو، بعض لوگ آہندے نیں کہ ایہہ فضول خرچی کردے ہو، تو بات انہاں دی ٹھیک ہے، فضول خرچی نہیں کرنی چاہیے، لیکن اصول ایہہ وے کہ دین دیاں کماں وچ خرچ کرنا فضول خرچی دے زمرے وچ نہیں آوندا۔ آپ کو میری بات دی سمجھ آئی کہ نہ آئی؟ لا خیر فی الاسراف، فضول خرچی وچ بھلائی نہیں ہو سکدی۔ لا اسراف فی الخیر، مگر بھلائی دیاں کماں وچ خرچ کرنا فضول خرچی نہیں ہو سکدی۔ اے مسجد اسی ایڈی سوہنی بنائی اے، پنکھے لائن، فانوس لائن، اے نہ وی لائی دے تے نماز تے ہو ہی جاندی اے۔ ایڈے وڈے میناراں تے خرچہ نہ وی کریدا تے نماز تے ہو ہی جاندی اے، لیکن پوری دنیا چ مسجداں تے خرچ کیتا جاندا اے۔ کیوں؟ اے شوکت اسلام دی علامت اے، اسلام دی سربلندی دی علامت نیں مساجد تے خرچ کرنا۔ ایسے ہی آپ یقین فرماؤ، کل مینوں بچے نے اک ویڈیو سینڈ کیتی، یورپ دے اندر میلاد شریف دا جلوس نکلیا سی تے گورے کھلو کھلو کے ویہندے پئے، بھئی انہاں نوں کی اے؟ تے آہندے سن، انہاں نوں اپنے نبی دے آن دی خوشی ہوئی۔ اللہ، کتنے ہی، مینوں بزرگ پئے دسدے سن، اوتھے یورپ ہوندے نیں، کہ کتنے ہی کافر میلاد دا جلوس دیکھ کے رسول اللہ سرکار دے دین تے آ گئے نیں کہ مننا تے ایندا نہ ہویا۔ ارے بھائی صاحب چھوڑو، انج کہہ لو، اسی حضور نال انھے واہ عشق کرنا۔ لو، تسی اکھاں تک کے دلیلاں ویہندے رہو، اسی اکھیں بند کر کے حضور نال پیار۔ تو میں سارے مقتدی جتنے بیٹھے ہو، جنہاں دیاں بازار دکاناں نیں، گلیاں، گھراں، کوئی نہ کوئی علامت ضرور ظاہر کریا جے۔ لنگھدیاں پتہ لگے، انہاں نال حضور دے آن دی خوشی ہوئی اے۔ ساڈے پنجابی دے پنڈاں وچ نا رواج اے، بھئی جیہدے ول منڈا ہووے نا، او باہر بوہے تے شرینہہ دے پتر بنھدا سی۔ ہن بنھدے نیں کہ کوئی نہیں بنھدے؟ او تیرے بیلی بنھیا ہی اے، بنھیا اے۔ ہاں، جیہدے ول منڈا ہویا، اوہنے وی بنھیا۔ اے یقین کرو، پتر بنھدے نیں، کیوں؟ گلی چوں لنگھدیاں پتہ لگ جائے، انہاں ول پتر ہویا۔ ہور فیر او شرینہہ دے پتر کس واسطے بنھدے نیں؟ اس واسطے ہی بنھدے نیں، بھئی لنگھدیاں پتہ لگ جائے، ایدے منڈا ہویا۔ اب کسے لنگھدیاں مبارک دینی ہووے تے آکھے، بھئی مبارک ہووے، تہاڈے ول رحمت ہوئی اے۔ او شرینہہ دے پتر اعلان نیں۔ او پرانا دور سی بھائیا، اس ویلے سہریاں دا، اے گانیاں دا، اے جھنڈیاں دا رواج کوئی نہ نا۔ تو پرانے بندے آ، انہاں شرینہہ دے پتر، او وی ہوندا سہرا ہی بنیا اے قدرتی طور۔ انہاں او پھڑ کے پرو کے تے بوہے اگے لا چھڈنا، بوہے لنگھدیاں پتہ لگدا رہنا۔ میں آپ دیکھیا اکھاں نال، آئی وٹنس۔ تسی وی دیکھیا ہونا۔ کیوں جی استاد جی؟ کہ او باہر بنھنا پتہ لگ، انہاں ول بھئی منڈا ہویا۔ توجہ ہے کہ نہ؟ اک ہور وی فائدہ ہوندا سی، ہن اسی پیر ہاں، سانوں پتہ ہے کہ جنہاں نوں منع کیتا ہووے پیراں بھئی تسی چلے سوتک ول نہیں جانا، او وی نہ۔ نہیں سمجھ آئی گل دی؟ یعنی اک علامت خوشی دی ہوندی اے تے اک اس گل دی وی علامت اے بھئی آ جیہڑے تویزاں سوزاں والے نیں، ایتھے نہ آؤ۔ مسئلہ سمجھ آیا کہ نہ؟ بھئی چلہ سوتک ممنوع اے جنہاں نوں، ایتھے نہ آؤ۔ لو باجی، لاؤ جھنڈیاں تاکہ ویکھن والے ٹھردے رہن، بھئی ایدے جانا اے تے مبارک دینی اے، تے دوجے ویکھ کے آکھن بھئی ایدے نہیں جانا، اے ساڈے والے نہیں۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ بھئی لایا کرو، حضور دی میلاد دی خوشی منایا کرو۔ اگر کوئی پچھے سنیو کی ہویا جے، تے آکھو چن چڑھیا۔ نعتاں پڑھدے حضور دیاں، جمعہ پڑھ کے جاؤ تے نعتاں پڑھدے جاؤ۔ دن رات حضور دیاں نعتاں پڑھو، 12 ربیع الاول شریف تک فل جوش تے دنیا چلی جائے۔ آپ یقین فرماؤ، میلاد دا ایسا بابرکت ماحول ہے، میلاد دیاں ایسیاں خیراں نیں کہ مولوی، نقیب، نعت خوان، پیر، آ ساؤنڈ والے، اے بشیر اکبر ہے کوئی جگہ ہن خالی کہ فل ہویا پیا؟ میں آ میلاد دے صدقے انہاں دیاں ڈیٹاں ہی نہیں لبھدیاں۔ دیہاڑی دو دو ترے ترے جگہ تے انہاں دے۔ بھائی، اج کل تے مولویاں نوں وی امیراں والی فیلنگز آندیاں نیں۔ آپ محسوس نہیں کیتا میں کی آکھیا؟ اج جیہدے کول پیسہ ہونا، انہاں دی فیلنگز ہور ہوندیاں نیں۔ تے آ میلاد دے مہینے تے مولویاں تے نعت خواناں دی فیلنگز وی امیراں والیاں ہو جاندیاں نیں، کیونکہ اتنا حضور دے صدقے انہاں نوں لنگر دی جاندا ہے۔ تے بھائیا، او کڈا بدبخت ہے جیہڑا کھاوے وی حضور دا تے فیر منے نہ۔ او بھائیا، جیہدا کھائیے مننا چاہیدا ہے، بھئی اسی صدقہ حضور دا کھانے آں۔ الحمدللہ رب العالمین۔ میں راتی وی اک جگہ تے بیان کیتا تے میں انہاں آکھیا بھئی اے وہابیاں لا کے گلاں نہ کیتا کرو۔ تے نہ وہابیاں نوں آکھیا کرو بھئی تسی میلاد دے منکر ہو۔ نہ، بالکل کسے وہابی نال گل نہیں کرنی۔ انہاں دا اپنا رنگ ہے بھائیا، انہاں دا اپنا رنگ ہے، انہاں نوں مبارک ہووے۔ ساڈا اپنا رنگ ہے۔ میں تے آہنا کسے نوں ولا تلا کے میلاد دا لنگر کھوا چھڈیا کرو۔ اوہنوں تسلی دتا کرو، بھائی ایہدے اتے ختم کوئی نہیں پڑھیا، سدھا اوتھوں لیاندا اے۔ حضور دے پیدا ہون دی خوشی وچ، ولادت 1400 سال پہلاں ہوئی سی، اوہدی خوشی چ آ لڈو کھا لے۔ تسی ختم نہ پڑھیا ہویا تے کھا لینا سی۔ کیونکہ اوہ الرجی کردے نیں ختم توں، تساں دسنا بھا جی کوئی نہیں پڑھیا۔ حضور دا ناں لے کے پیا نہیں ختم پڑھیا، سدھا دکان توں لیاندا اے، بھا جی کھا لو۔ تہاڈے ذہن وچ سوال آوے گا بھئی ایڈے دھکے نال کھوین دی لوڑ کیہڑی؟ سوال پیدا ہو سکدا اے۔ تو میں ایہہ کیوں کہہ رہیا؟ ایہدی وجہ ویکھیں، میں اک جٹ دی مجھ سوئی ویکھی، اوہدا کٹا مجھ ہیٹھ نہیں سی پوندا۔ اوہ پھڑ کے اوہنوں تے دھکے نال اوہدے منہ تے دھاراں لائے۔ اوہ میں آکھیا، "بھائیا، اوہ جو نئیں پیندا تے کیوں وخت پیا کرنا اے؟" اس آکھیا، "جی، ایہنوں اجے چس نہیں پئی۔" گل دی سمجھ؟ کجھ کجھ مسئلے جٹ وی بڑے کمال دے دسدے نیں۔ اس آکھیا، "ایہدے منہ تے اس توں پیا لینا بھئی جے چس پے گئی نا، تے اساں پچھاں چھکنا اے، ایس اگاں چھکنا اے۔" او میں آہنا، بھائیا، کسے دے منہ نال میلاد دا لنگر لایا کرو، مہنے نہ دتا کرو، بھئی توں فلانا اے تے توں فلانا اے تے توں فلانا اے، چھڈو پراں۔ جدوں شادی ہووے ساڈے منڈے دی، اودوں جو ساریاں نوں پئے لنگر دینے آں، اسی کدی پچھیا بھئی کیہڑا اے کیہڑا اے؟ بلکہ جیہڑے انج ہون، انہاں نوں وی راضی کر کے آکھی دا، یار، ساڈے منڈے دی شادی، تسی وی وڑ آؤ۔ پیار وی ہوندا اے۔ تے ایہہ تے رحمت للعالمین دا میلاد اے، کسے بندے نال کوئی ہوٹنگ، کوئی دو نمبری، کوئی گال، کوئی انج دی گل نہیں کرنی۔ من جان تے میلاد دا لنگر انہاں دے منہ نال وی لایا کرو، ہو سکدا اے میلاد دی برکت نال اوہ وی عاشق رسول ہو جان۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ عزیزانِ ذی وقار، میرے نبی پاک سرکار دا میلاد اے، حضور دے آن دی گھڑی اے۔ پچھن لوک، کیوں ایڈا چا چڑھیا جے؟ تے آکھیا کرو بھائی، میلاد دا مہینہ آ گیا، چن چڑھیا آمنہ دے لال دا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رءوف رحیم۔ چن چڑھیا آمنہ دے لال دا۔ یقین کرو، میں ایسے بچے ویکھے نیں جنہاں مہینہ پہلاں دے گلے رکھے اور اوہ روز دے ابو کولوں 10 روپیے لے کے گلے چ پاندے نیں۔ ہن کل دا انہاں وی بھنیا ہونا، انہاں گلا بھنیا ہونا اے تے وچوں 100، 200، 400 جیہڑا نکلیا ہونا اے، انہاں وی کڈھیا ہونا اے۔ تے جیہڑے اس طرح نہیں، انہاں اپنے ابے نوں آکھنا، "ابا دے 500 روپیہ۔" پتر کی گل اے؟ اوہ آہندے نیں، "ابا جی میلاد شریف آ گیا اے، اسی وی دو جنیاں نیں۔" میں اپنی گل کرنا، اسی اپنی جو مسجد ہے فاطمۃ الزہرا، اسی ساری مسجد نوں دوبارہ کورا رنگ کروایا۔ ہاں جی، دوبارہ سارا کلر کروایا اے، ساریاں صفائیاں، ساری مینٹیننس کروائی اے کہ بھائی سرکار دا میلاد آ رہیا اے۔ اللہ دے گھر نیں، انہاں نوں وی خوشی نال سجا دیو۔ الحمدللہ جامع مسجد نور وی سجے گی اور ماحول بنے گا۔ تسی ویکھیا باہر پرچم میلاد دے لگے۔ اور جیہڑے سارا سال پچھدے رہندے ہو نا جی جھنڈا لانا چاہیدا اے کہ نہیں لانا چاہیدا، انہاں نوں دسیا جا رہیا اے کہ جتنے لانے جے، ہن ویلا جے لا لو۔ آ تہانوں جھنڈے آئے رہندے نا، اسی لانے نیں، اسی لا لئیے جی۔ ہن جیہڑے لانے جے لاؤ، سارے لاؤ، جتنے مرضی جے لاؤ۔ اک گھر دے 50 50 لا دیو۔ 12 مہینیاں دے ناں تے اک اک لا دیو تاکہ تہاڈا شوق تے پورا ہووے جھنڈیاں دا۔ اب جھنڈے لگاؤ، جھنڈیاں لگاؤ، گھر سجاؤ، لنگر پکاؤ۔ اور آخری بات، اگر کوئی گلیاں، گھر، بازار سجائے تو سبحان اللہ، بہت اعلیٰ، لیکن سب توں زیادہ جیہڑا بندہ اپنا چہرہ میلاد دی خوشی چ رسول اللہ دی سنت داڑھی شریف نال سجائے، اوہنوں ثواب ملے گا۔ مطلب اک اک بندہ نیت کردا اے کہ یا رسول اللہ، دنیا گلی سجائی اے، میں وی جنے جوگا سجائی اے، پر میں اپنے چہرے تے تہاڈے میلاد دی خوشی چ سنت سجائی اے، اس بندے میلاد دا حق ادا کر۔ اور اگر کوئی بھائی میرا نیت کرے کہ یا رسول اللہ، میلاد دا لنگر کھادا اے، ایہدے صدقے نال میں اپنا متھا پکا پکا تہاڈی بارگاہ چ ٹیک دتا اے، حضور دے میلاد دی رات والے سجدے دا صدقہ، بھائی اس بندے کمال کر۔ جیہڑا میلاد دا لنگر کھا کے آکھے، سوہنیا، تیرے میلاد دا لنگر زبان تے لگا اے، ہن اگوں ایہدے وچ جھوٹ نہیں کڈھنا، اس بندے کمال دا لنگر دا استعمال کیتا اے۔ تو آپ کرو۔ اور جیہڑے بھائی میلاد دے موضوع تے خرچ نہیں کر سکدے، مطلب نہیں کر سکدے، انہاں واسطے عرض ہے کہ اگر نہیں ہے تو جو گھر کھانا پکیندے ہو نا میلاد، روٹی ویسے روز پکیندے ہو، اوہ کھانا اگے رکھو، اگے رکھ کے نعت پڑھو، غریباں نوں کھوا دیو، نہیں کھا سکدے تے آپے کھا لو۔ نیت میلاد دی کرنی اے، تہاڈا میلاد ہو جائے گا۔ اوہ نا الامن والولاء دے اندر حدیث ہے کہ ویسے تے مشکوٰۃ وچ وی ہے کہ رسول اللہ سرکار کول اک بندہ آیا تے اس نے کہیا، جی میں روزہ توڑ بیٹھا۔ حضور نے فرمایا، 60 بندیاں نوں کھانا کھوا۔ اس نے کہیا، جی نہیں کھوا سکدا۔ فرمایا، 60 روزے رکھ۔ نہیں کھوا سکدا، روزے وی نہیں رکھ سکدا۔ فرمایا، غلام آزاد کر۔ اس نے کہیا، سرکار نہیں کر سکدا۔ اتوں اک بندہ آیا تے اس کھجوراں لیاندیاں۔ سرکار، ایہہ نذرانہ اے، ہدیہ اے۔ حضور فرمایا، لے بھئی کھجوراں لے جا تے ونڈ دے، تیرا روزہ معاف ہووے گا۔ اس آکھیا، جے آکھو تے آپے نہ کھا لاں؟ او سائیاں فرمایا، جا آپ ہی کھا لا، تیرا معاف ہو جائے گا۔ بھائیا، میلاد دا لنگر گھر والا پڑھ کے میلاد دی نعت تے آپے وی کھا لے تے سائیں راضی فیر وی ہو جان گے۔ ایہہ عید والا شعر نہیں نا۔ او بھائی، میلاد والا نہیں۔ بھائی، 12 دے رانی تے اسی روز ایتھے بیان کرنے۔ توجہ ہے بھائی صاحب؟ تو عزیزو، آپ سب بھائی میلاد شریف کرو، سارے بھائی۔ الحمدللہ، ایہہ ساڈی نشانی، ساڈا شعار ہے، ساڈی علامت ہے اور حضور دی بارگاہ وچ ساڈا اظہار عقیدت ہے۔ انشاءاللہ میں اگلے جمعہ تے ایہدے اتے مزید بات تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ فیر حضور دی سیرت شروع کراں گے، سرکار دی سیرت دیاں گلاں ہون گیاں، سرکار دی سیرت دا بیان ہووے گا۔ ایس جمعے تے صرف تہانوں دعوت ہے کہ بھائی، سارے بندے ظاہر کرو، نویں کپڑے نہیں لے سکدے تے اگلیاں نوں دواؤ اہتمام نال۔ دوا کے جیہڑا ساریاں توں اچھا سوٹ ہے، اوہنوں سائیڈ تے رکھ دیو کہ ایہہ میں 12 ربیع الاول والے جلوس نوں پانا ہے۔ الحمدللہ، ساریاں عیداں توں وڈی عید حضور دے میلاد دی عید۔ عیداں 2 دن، 3 دن رہندیاں نیں، ایہہ اوہ عید ہے اللہ دے فضل نال جیہڑی پورا سال چلدی ہے۔ آؤ میرے عزیزو، تیاری کر لو، عید نبوی کا زمانہ، عید نبوی کا زمانہ آ گیا، لب پہ خوشیوں کا ترانہ اور نعرۂ صلی علیٰ کی گونج ہے، وجد میں سارا زمانہ آ گیا، وجد میں سارا۔ میرے سارے بچیاں نوں میلاد شریف دی عید مبارک ہووے اور سارے بھائیاں دی تیاری فرما لو۔ سارے ساتھی اپنے اپنے ذوق، شوق، ہمت، طاقت دے مطابق سرکار دے میلاد دا اہتمام کرو۔ اللہ تعالیٰ حضور دے صدقے ساڈے گھراں تے رحمتاں فرمائے اور دین ساڈے گھراں وچ اور ساڈے وجود وچ داخل فرمائے۔ وما علینا۔ حضرات اعلان سماعت فرمائیے۔